الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسلیما درود پاک سارے ساتھی پر ذی قدر علماء کرام میرے نہایت ادب و احترام کے لائق بزرگوں دوستوں عزیزوں آج دا یہ خوبصورت پروگرام برادر مکرم حضرت مولانا شفیق صاحب نے اپنے مدرسے دے حافظ طلباء دے اعزاز دے اندر دستار دے اندر اور انہاں بچیاں دی جنہاں بچیاں نے علم دین حاصل کیتا انہاں دے اعزاز دے اندر یہ پروگرام منعقد کیتا گیا ہے اللہ پاک اسا سب دی حاضری نو اپنے دربار دے اندر قبول فرما دے سب آمین کہہ دو انہاں جنہ ساتھیاں آمین کیا تھوڑے جے ادھر آ جاؤ ہاں اے پرائمری سکول تے بہ نہیں سکتا چلو ہائی سکول ہی اگے آ جاؤ اٹھو ذرا تھوڑی جی محنت فرماؤ اللہ تو انہوں جزائے خیر تا فرمائے تھوڑے جی پرانو ہو وہ پاٹو پی ادھر نو ذرا تھوڑے جی اگے آ جاؤ اللہ خوش رکھے تو جدہ لک پیڑ کردہ وہ پائیں کاند نال ٹو لا لے جدہ لک ٹھیک ہے وہ تھوڑا جگے آ جائے ماشاءاللہ اللہ خوش رکھے تو انہوں مبارکباد دے مستحق وہ بچے نے کہ جنہاں نے قرآن مجید نو حفظ کیتا جنہاں بچیاں نے دین دا علم حاصل کیتا انہاں دے ماں باپ واسطے بھی مبارکباد ہے انہاں دے اساتذہ واسطے بھی مبارکباد ہے ایمان والے ہو قرآن تے عظمت والی کتاب ہے شان والی کتاب ہے ایدے نال جڑا اپنا تعلق تے نسبت مضبوط کر لیندہ ہے پکی کر لیندہ ہے اللہ پاک اس بندے دنیا دے اندر بھی عزتہ عطا کردہ ہے تے آخرت دے اندر بھی عزتہ عطا کردہ ہے او پاویں چودھری دا پتر ہوئے پاویں غریب دا پتر ہوئے پاویں او سید ہوئے پاویں او کالا ہوئے تے پاویں او گورا ہوئے جدو قرآن نال نسبت ہوں دیئے مسجد پر ہی ہوں دیئے مثال دے طور تے MNA صاحب بھی ہون MPA صاحب بھی ہون وزیر اعظم صاحب بھی ہون صدر بھی ہوئے تے انتظار پھر بھی امام صاحب دے ہوں دے کاری صاحب آن گے تے نماز
وہ صدر ہو، تسی وزیر اعظم ہو، تسی MNA ہو، MP ہو. آکھے کہ نہیں بھائی اے حافظ صاحب دا یہ اعزاز ہے کہ وہ مسئلے تے کھڑا ہوئے تے اسی ہو دے پیچھے کھڑے ہو. حضرت مولانا مفتی محمود رحمت اللہ علیہ، حضرت مولانا فضل الرحمان صاحب دے والد محترم، یہ جدو سکولے پڑھ دے سن انگریزی دور چ ڈیرہ اسماعیل خان چ، تو انگریز افیسر سکول چیک کرنے واسطے آیا. انہیں سارے جتنے اسٹوڈنٹ سن طالب علم انہوں نے سوال پوچھے کہ تو کی کریں گا، تو کی کریں گا، تو کی کریں گا. مفتی صاحب بھی بچے سن، چھٹی کلاس دے یا 5ویں کلاس دے اسٹوڈنٹ سن. انہوں نے پوچھا کہ بھائی ہاں میں کاکا تو کی کریں گا؟ انہوں نے آکھیا میں وڈا ہو کے نا تنو اپنے ملک چو ضرور کڈاں گا. انگریز افیسر نے کہا کہ میں وڈا ہو کے تینوں اپنے ملکوں ضرور کڈاں گا. جڑا پرنسپل سی انہیں چنڈ ماری کھچ کے کہ تو تے ساڑی نوکریاں دات لاشڑیاں. افیسر چلا گیا. دوسرے دن ہیڈ ماسٹر نے آکھیا ہاں تو کی بنے گا، کی کریں گا؟ انہوں نے آکھیا کہ میں انگریز نو بھی کڈاں گا تے تیرے جیسے انگریز نوازہ نو بھی کڈاں گا. ایہی مفتی محمود رحمت اللہ علیہ، ایہی بچہ حافظ قرآن بنیا، عالم دین بنیا، شیخ الحدیث و شیخ التفسیر بنیا، وزیر اعلیٰ سرحد بنیا. ہر رمضان خود تراویاں سنانیاں کنہیں؟ وزیر اعلیٰ نے. اور جدو وزیر اعلیٰ حافظ قرآن ہونگے، علم والے ہونگے، دین والے ہونگے، انقلاب پھیری آنا جے. اس تو علاوہ نہیں انقلاب آ سکتا. قرآن و سنت تو سوا انقلاب دی کوئی صورت نہیں. انقلاب دی بنیاد اور اساس وہ قرآن ہے اور سونے نبی دا فرمان ہے. تراویح دی نماز پڑھا رہے نے مفتی محمود رحمت اللہ علیہ، اور ایک آیت بھول گئے. تے پیچھے تسی ویکھدے ہو نا تراویحاں آ رہی ہیں تے پیچھے حافظ صاحب ہوندے نے سنن والے، وہ اگلا کھنگورا بھی مار دے پچھو غلطی ضرور کر چھڑ دے کہ پچھلے نے پتہ لگے کہ منو قرآن یاد ہے. بھائی حضرت نو کوئی غلطی لگی، کوئی شبہ ہویا تے پچھو طالب علم نے آیت پڑھ دیتی. آپ نے سلام پھیرے اور کھڑے ہوئے. آپ نے فرمایا لوگو سنو، اے قرآن دا اعزاز جے. اگر وزیر اعظم، وزیر اعلیٰ، صدر بھی قرآن غلط پڑھے گا، حافظ قرآن انہوں ضرور ٹوکے گا. کیوں؟ قرآن ساڑھے کول صفیاں اور کاغذاں دے اندر محفوظ نہیں، قرآن ساڑھے کول سینیاں دے اندر محفوظ ہے. مولوی باقر جدو انگریز ہندوستان دے اندر آیا، پادریاں نے کیا جنہیں قرآن دے قلمی نسخے لکھے ہوئے نے سارے خرید لو. مسلمانہ جو قرآن ختم ہو جائے گا نہ کوئی حافظ بنے گا. سارے نسخے انگریز نے. پھر مسلمان بھی بڑے شیر سن. وہ پادری کہندے کہ اے نسخہ کنے دا ہے؟ مثال دے طور تے ادو کو 50 روپیہ دا ہوئے گا. تو مسلمان کہندے جی اسی 100 روپیہ دا داں گے. وہ 150 دے ہڑ دے. چلو قرآن دے نسخے انہاں کٹھے کر لے. انہاں سمجھیا کہ اساں سارے ہندوستان چو قرآن ختم کر چھڑے. چل دے ایک مدرسے دے اندر گئے جدے محتمم سن مولانا باقر رحمت اللہ علیہ. انہاں کو مولوی صاحب تو اڈے کو قرآن ہے وے؟ انہاں کیا ہے نا ایسی خریدنا چاہتے ہیں. تو وہ سمجھ دے سن. انہاں کیا ادھر آؤ پادری صاحب میرے کول آؤ. تسی سمجھ دے ہو کہ ساڑھے کل قرآن جڑا صرف ایک کاغذاں چ لکھے ہے. ایک لڑکے نے اٹھایا جڑا 10 سال دا سی، کھڑا ہو قرآن سنا فلانی جگہ فلانی جگہ سنایا، بیٹھ جا. 8 سال دا کھڑا تو سنا، سنایا، بیٹھ جا. 7 سال دا کھڑا کیتا، فرمایا تو سنا، سنایا اس نے، بیٹھ جا. 6 سال دا بچہ حافظ قرآن کھڑا کر دیتا. وہ 6 سال دا کنا کر ہوتا ہے؟ حافظ قرآن کھڑا کیتا، فرمایا تو سنا، انہیں بھی سنایا، فرمایا بیٹھ جا. پھر ایک نبینہ طالب علم کھڑا کیتا، فرمایا بے تو بھی سنا.
مختلف مقامات تو قرآن سنایا اس طالب علم نے. آپ نے فرمایا ساری دنیا دے نسخے تو اکٹھے کر لے, قرآن صرف کاغذاں چ نہیں, قرآن ساڈے سینیاں دے اندر بھی محفوظ ہے. یہ اعزاز ہے, یہ حافظ قرآن, یہ قرآن دے محافظ نے. قرآن دے محافظ صحابہ, قرآن دی حفاظت کی تھی محافظ امام اعظم ابو حنیفہ, امام شافعی, امام مالک, امام احمد بن حنبل. قرآن دے محافظ قاضی امام ابو یوسف رحمت اللہ علیہ. قرآن دے محافظ حضرت پیران پیر عبد القادر جیلانی. قرآن دے محافظ حضرت علی حجویری. قرآن دے محافظ حضرت بہاؤالدین زکریا ملتانی. قرآن دے محافظ حضرت معین الدین چشتی اجمیری. قرآن دے محافظ حضرت مولانا قاسم نوتوی. قرآن دے محافظ حضرت مولانا اشرف علی تھانوی. قرآن دے محافظ حضرت سید اللہ شاہ بخاری. قرآن دے محافظ میں بھی محافظ ہاں, تسی بھی قرآن دے محافظ. لا ریب فی ھدی للمتقین, کیسی کتاب ہے جدے اندر شک, ہولی بولو کو سونی نہ لوے کتے, جدے اندر شک, ہر شک تو پاک رب نے کتاب دیتی. ماشاءاللہ بچیاں بھی تعلیم حاصل کر دی ہیں. اسلام نے کدی بھی بیٹی دی تعلیم تے پابندی نہیں لگائی. نبی کریم صلی اللہ ہو, تھک گئے ہو, اک گئے ہو کہ پک گئے ہو, کچھ تے بولو یار. تسی بولے نہیں نا تائیں منگائی ہوئی ہے, جو بولتے رہتے تو شاید منگائی نہ ہوندی. صلی اللہ ہو, درود عبادت بھی ہے, درود سعادت بھی ہے, تو درود سونے نبی دے نیڑے ہونے دا ذریعہ بھی ہے. آقا فرماندے نے جنہوں رب نے تیاں دیتیاں ہون, او پرائمری سکول, یار ادھر ویکھو, ساڈا علمی آئے وے کہ جڑا کرسی تے بیٹھے ہوئے سانو پسند ہی نہیں آندا. این بندے کوئی ہور آ جائے, او میں بیٹھے منو تے کر لو پسند یار تھوڑی دیر. آقا نے فرمایا دو تیاں انہاں دی تربیت کرے, اچھا ادب سکھائے, اے تیاں او دے واسطے جہنم دے اگے دیوار بن جانی. آقا نے فرمایا دو تیاں, دو بہناں, تین تیاں, تین بہناں, او دی ذمہ داری کسی اتے آ جائے, انہاں نو بوجھ نہ سمجھے, تی نو پیار تے محبت کا معاملہ کرے, اچھی تعلیم دے, فلح الجنہ. آقا فرماندے نے او دے واسطے رب نے جنت نو لکھ چھڑیا. عملہ چ کوتاہی ہو جائے گی لیکن انہاں تیاں دی پرورش دی برکت نال اللہ انہوں جنت عطا کر دے گا. فلح الجنہ. تو بیٹی نو بھی تعلیم دو, مرد پڑھے گا تو فرد پڑھے گا, تی پڑھے گی تو پورا معاشرہ پڑھے گا. قرآن دی تعلیم سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ, میری بھی ماں تے تہاڈی بھی ماں, حافظ قرآن, حضور دی حدیثاں نو یاد کرن والی عورت جدو قرآن والی بن دیئے تے ماحول بن جاتا ہے. اب ایکھو نا ایک اماں جان نے جنہاں نو کیا جاتا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. اللہ فرماتا ہے یبیتون لربہم سجدا و قیاما. جڑے قرآن والے قرآن نال نسبتاں ہوندیاں نے, یبیتون لربہم سجدا و قیاما, اور رات قیام دے اندر کھڑے کٹ دیندے نے, سجدے دے اندر کٹ دیندے نے. یدعون ربہم خوفا و طمعا, اللہ نو پکار دے نے او دیاں محبتاں دے اندر, او دے ڈر اور خوف دے اندر. اما جان سیدہ فاطمہ رات ہو جاندیاں نے, قرآن پڑھنا شروع کر دیندیاں نے. پتر آ جاندا ہے کون, جنہاں نو امام حسن کیا جاندا ہے, دوسرے پتر آ گئے جنہاں نو امام حسین کیا جاندا ہے. اما جان کول بیٹھ جاندے, ایمان والے ہو, اے پڑھن والی بھی آلہ, اے سنن والے بھی آلہ, پڑھن والی بھی شان والی, سنن والے بھی شان والے, پڑھن والی بھی عظمت والی, سنن والے بھی عظمت والے, پڑھن والی بھی حضور دی بیٹی
سنن والے نبی کریم دے نواسے پیارے پڑھن والی بھی جنتی سنن والے بھی جنتی نہیں نہیں پڑھن والی جنتی عورتاں دی سردار سنن والے جنت جواناں دے سردار نے پڑھن والی سیدہ فاطمہ سنن والے حسین افضل ہے کل جہاں سے گرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا افضل ہے کل جہاں سے گرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی حکومت یزید کی اب صدیاں حسین کی ہے زمانہ حسین کا اے اماں حضرت حسین کو دیوبند ہے کہ آپ قرآن سنا دیا قرآن پڑھنا دیا قرآن پڑھ دیا پتر قرآن سنتا ہے اماں قرآن سنا دیے وجدوں بھی زہرا حلاوے ڈوری قرآن دی آیتاں دی دے لوری وجدوں بھی زہرا سیدہ فاطمہ جدوں بھی زہرا حلاوے ڈوری پنگوڑے دی ڈوری پنگوڑے دی اندر حضرت حسین نو سوار رکھے جدوں بھی زہرا حلاوے ڈوری قرآن دی آیتاں دی دے لوری حسین جولی چپنے آکاری حسین میرا ہے یا کہ تیرا حسین حافظ حسین قاری حسین میرا ہے یا کہ تیرا اماں جان قرآن پڑھ دیا اپنیاں بہناں بیٹیاں ماما دی خدمت دی اندر التماس کراں گا اگر میری آواز سماعت کر رہا نے خدا را قرآن نو بھی ٹائم دے دیا کرو رات نو قرآن پڑھ لیا کرو صبح اٹھ دیو وضو کرو نماز پڑھو قرآن دیاں تلاوتاں کرو پھر آٹا گنو روٹیاں پکاؤ اللہ دیاں برکتاں اور رحمتاں آن گیاں دھی بھی قرآن پڑھے اماں بھی قرآن پڑھے خاوند بھی قرآن پڑھے پتر بھی قرآن پڑھ برکتاں ہی برکتاں رحمتاں ہی رحمتاں کا نزول ہوئے گا تائیوں ایمان حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے رہے او لوگو میں نے فاطمہ ورگی کوئی عورت ویکھی نہیں اے علی کی گل فاطمہ دی کوئی صفت سناؤ کوئی شان سناؤ کوئی عظمت سناؤ حضرت علی مرتضی شیر خدا فرماندے رہے او لوگو میں نے فاطمہ نو ویکھیا ہے جدوں آٹا گھندیاں نے قرآن پڑھدیاں نے جدوں جھاڑو دیندیاں نے
यबीतून लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। कुरान पढ़िया करो, रात में कुरान दी तलावत, दिने भी कुरान दी तलावत, खुशी गमी दे अंदर कुरान दी तलावत, घर दे अंदर कुरान दी तलावत, दुकान दे अंदर कुरान दी तलावत, जमीन पे जाओ कुरान दी तलावत, मोटरसाइकिल से बैठो कुरान दी तलावत, साइकिल से जाओ कुरान दी तलावत, सफर हदर के अंदर कुरान दी तलावत, खलवत और जलवत के अंदर कुरान दी तलावत, दिन और रात के अंदर कुरान दी तलावत करो। अल्लाह दी रहमतां नाज़िल होणगियां। देखो ना एक लड़का है मक्के तो बाहर रह रहे अपने चाचे दे कोल, चाचे ने ओदी मां नाल शादी कर रखी, माल भी बड़ा, दौलत भी बड़ी, सोने कपड़े पान वाला, बकरियां भी बड़ियां, भेड़ां भी बड़ियां। टुरदे टुरदे उस रात आ गए जेड़ा मक्कियों मदीने वल नूं जांदा है। जदों उत्थे पहुंचे ने कुछ लोग उत्थों गुजरे गल्लां करन दे ने कि मक्के दे अंदर एक नबी आए ने जेड़े आखदे ने ला इलाहा इल्लल्लाह तुफलिहू। क्या दो अल्लाह के माबूद के मसजूद के मकसूद के मतलूब के बिगड़ियां बनान वाला कौन? बोली बोलो को सुनी ना लवे। बिगड़ियां बनान वाला कौन? दुख सुख नु सुनन वाला कौन? चोरियां करन वाला कौन? नबियां ने जिदे कोलों मंगिया ओ कौन? वलियां ने जिदे कोलों मंगिया ओ कौन? अंबिया औलिया अहले बैत नबी ताबईनो सहाबा पे जब आप बनी गिर के सजदे में सबने यही अर्ज की, तू नहीं है तो मुश्किल कुशा कौन है? और गिर के सजदे में सबने यही अर्ज की, तू नहीं है तो मुश्किल कुशा कौन है? ला इलाहा इल्लल्लाह दा तर्जुमा है। उस लड़के ने सुने सरकार दा जिक्र सुने, कमरी वाले दियां मुहब्बतां दिल दे अंदर आ गईयां। हजूर दियां गल्लां सुनदा, हजूर दे तज़किरे सुनदा, मुहब्बतां ही हो गईयां। लेकिन डरदा है चाचे कोलों कि मैं चाचे नूं आखिया हजूर कोल चलिए ते चाचे ने मारना मनु है। वेला गुजर गया, हजूर मक्कियों मदीने टुर गए, फिर मक्का भी फतह हो गया। एक दिन टुरदा होया अपने चाचे दे कोल गया, कहन लगा चाचा बड़े साल इंतजार किया है कि तू भी ते मैं भी हजूर दे गुलाम बन जाइए, मगर तुम्हें तेरे दिल में ख्याल नहीं आया आप सुने नबी दे गुलाम बन जाइए। चाचा कहन लगा ओ केड़ा नबी किदी गल कर दे? आखिया मेरे नबी हजरत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आ गुलाम बन जाइए। कहन लगा पुत्रा मैं तेनू आजादियां दित्तियां ने, तू गुलामियां दी गल कर दे, छड़ गुलामी नू आ आजादी दे अंदर। लेकिन मोमन ते कहंदा मेरे लिए मुहम्मद दा गुलाम होना ही काफी है। थक गए हो? फिर कदी परेशानी तो मेरे लिए मुहम्मद दा गुलाम होना ही काफी है। हासिले गुलामी दा मुकाम होना ही काफी है। मेरे होंठा ते मुहम्मद दा नाम होना ही काफी है। चाचा चलिए आखिया नाना ले पुत्र
ٹکڑے ہو گئے. جاؤ زنہرا کو پوچھو, جاؤ حضرت عمار یاسر کو پوچھو, جاؤ حضور صحابہ کو پوچھو. ٹرے اپنی ماں دے دروازے تے پہنچ آئے. ٹک دیے اندروں آواز آئی, کون ہے؟ آکھے اماں میں تیرا پتر اماں بوا نہ کھولی کیونکہ میرے لگ کپڑا کوئی نہیں, کوئی کپڑا میرے وال سٹ. ماں نے ٹاٹ دا ٹکڑا سٹے, ادھا بن لیا تھلے, ادھا اٹھے لپیٹ لے, اندر داخل ہوئے. اماں کہنے لگی پترا کی ہویا ہی؟ عرض کی تھی اماں میں حضور دا غلام ہو گیا ہوں. پترا کیڑے حضور انہاں دی گل کر دے. آکھیا میری جان بھی ہو, میرا ایمان بھی ہو, میری پہچان بھی ہو. او پترا کتھے رہندے نے؟ آکھیا مدینے وچ رہندے نے. کی کردے نے؟ کسی شاعر نے آکھیا او مدینے وچ ایک سونا آیا, رب دی بولی بولدا. مدینے وچ ایک سونا آیا, رب دی بولی بولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. جیڑا او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. رتبے او دے ہن نرالے او نہیں ویندا گورے کالے. تکبیر. شان مصطفیٰ, شان صحابہ, نعرہ تکبیر. رتبے او دے ہن نرالے او نہیں ویندا گورے کالے. اور نگاں دی تکڑی اندر عاشق نو نہیں دولدا. مدینے وچ ایک سونا آیا, رب دی بولی بولدا. نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے عرش معلا. نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے عرش معلا. مل نہیں کوئی پا سکتا اے ہو جے انمول دا. مدینے وچ ایک سونا آیا, رب دی بولی بولدا. ماں کہن لگی پترا منو چھڑ کے نہ جائیں, میں تیری ماں. آکھیا اماں تو ماں ہے او ایمان ہے, تو ماں ہے او میری جان ہے. میں تن من بدن وطن امن چمن ہر چیز دی قربانی دے سکدا وا, پر سونے نو چھڈ نہیں سکدا. ایمان والیو حضور دی محبت دے اندر ٹرے نے. مدینے دا پتہ کوئی نہیں, کدی ادھر ٹر گئے کدی ادھر ٹر گئے. کئی دناں دا سفر کر کے رات ادھی گزریے مسجد نبوی دی اندر پہنچنے لیٹے ہوئے نے. ادھر نبی کریم اپنے حجرے مبارک دے اندر حضور اٹھے, کملی والے نے نظر ڈالی, کوئی ستا ہویا ہے. میں کہنا وا میرا تصور ہے رب نے بھی اپنے سونے دے دل وچ گل پائی ہونی ہے. سونیا ذرا جا تے صحیح, ایک تہاڈا عاشق آیا ہویا ہے, پیارا آیا ہویا ہے. حضور ترے قریب آئے, انہوں اٹھایا ہے, کھڑا ہویا ہے. حضور سامنے کھڑے نے. نبی کریم نے فرمایا تو کون ہے؟ کہنے لگا منو عبدالعزا کہندے نے. دیوی سی منازی جنہوں پوج دے اودا میں بندہ وا. نبی کریم نے فرمایا کدھر آیا ہے, کنوں لبدا پھردا ہے؟ کہنے لگا منو پتہ نہیں.
वसल्लम हजूर दे सीने नाल लग गया ते रोन लग पिया। ईमान वालिओ जरा तसव्वुर ते करो जिहदी मंजिल सामने होवे, जिहदा मतलूब सामने होवे, जिहदा मकसूद सामने होवे, जिहदा प्यार सामने होवे, ओदी मुहब्बत नूं असीं नाप नहीं सकदे, तोल नहीं सकदे। हजूर दे सीने नाल लगे ते रोन दे रो रहे हिचकी बन गई। तैयबा वालिया दर तेरे उत्ते आया वा, तैयबा वालिया दर तेरे उत्ते आया वा, सब साड़ मुकाया एक इश्क ले आया वा। एक नजरे करम मेरे वल पा छटो, मनु पत्थर तू हीरा बना छटो। ऐ तैयबा वालिया दर तेरे उत्ते आया। नबी करीम ने फरमाया तेरा नाम अब्दुल्ला नहीं, अब्दुल्ला है, तू अल्लाह दा बंदा है। या रसूल अल्लाह मदीने च ते मेरा कोई नहीं। फरमाया मैं जो तेरा वां किथे रवांगा, मेरी मस्जिद दे अंदर आई। या रसूल अल्लाह मैं की खावांगा? फरमाया जो मैं खावांगा ओही तू खाई। या रसूल अल्लाह मेरा दिल करदा मैं कुरान पढ़ा। फरमाया जदों मनु वेखी आज या करी ते कुरान पढ़ लिया कर। जदों वेंदे ने हजूर कोल आ जांदे, नबी करीम टुरदे ते नाल टुर पैंदे, हजूर पैंदे ते नाल बैठ जांदे। दिन हुंदा रात हर वेले कुरान सिखदे रहंदे, कुरान पढ़दे रहंदे। इन्नियां मुहब्बतां प्यार कुरान नाल। एक दिन कुरान पढ़दे ने उदों हजरत उमर आ गए। हजरत उमर ने वेखिया जोर नाल कुरान पढ़दे ने। हजरत उमर ने फरमाया ओ लड़के, ओ पेंडू लड़के, तन्नू पता नहीं होली कुरान पढ़, इन्नी जोर नाल कुरान ना पढ़। उधरों हजूर भी आ गए। नबी करीम ने हजरत उमर की गल सुनते आका ने फरमाया उमर इनू कुछ ना आखिया कर, इनू कुछ ना आखिया कर, क्योंकि हजूर दे समझदे सन मेरी मुहब्बत दे अंदर घर छड़ के आया, मुहब्बत दे अंदर माल छड़ के आया, मुहब्बत दे अंदर मां छड़ के आया। ओ उमर इनू कुछ ना आखिया कर, एदी मर्जी है ए होली कुरान पढ़े, एदी मर्जी है जोर नाल कुरान पढ़े। सरकार नू किन्नी मुहब्बत हो गई कुरान पढ़ने वाले दे नाल। यही मुहब्बत तकाजा कर दी कि असी भी कुरान पढ़िए। जदों ये तालिब इल्म फौत होए ना ते कब्र दे अंदर उतारे गए ने ते साहबा कहंदे ने असां हजूर वल वेख्या ते सोहणे दी अखियां चों अथरू इन्ने जारी सन कि दाढ़ी गिल्ली हो गई सी। एक तालिब इल्म दी जुदाई दे अंदर ते आपने आसमाना वाल अपना चेहरा किया, अर्ज की मौला मैं इस वेले तक इहदे ते राजी हाँ, मेरे रब्बा तू भी इहदे ते राजी हो जा। ऐ ने सहाबा जिन्हां ते खुदा भी राजी है ते जिन्हां ते सोहना मुस्तफा भी राजी है। ताइयों असीं कहंदे हैं वाह सहाबा वाह कि ए ओ ने कि जेड़े रब दी निगरानी विच भी ने ते मुस्तफा दी निगरानी विच भी ने। अल्लाह मैं इहदे ते राजी हो गया, तू भी राजी हो जा। क्यों? इन्हें मुहब्बतां ही अखीर कीतियां। ते ईमान वालिओ किड्डी कीमती किताब है साडे कोल, जड़ा अपना इब्तदाई तारफ ये करांदी है कि ला रईबा फी हुदल लिल मुत्तकीन, कि इहदे अंदर कोई शक और शुबा नहीं। और आका ने की फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खैरुकुम मन तअल्लमल कुरान व अल्लमा। और लोगों तुहाडी नज़र विच बेहतरीन कई लोग होणगे, तुसीं कहोगे फलाना बेहतर है। कोई कहता मैनू सदारत मिल जाए तो मैं बेहतर हाँ, कोई कहता मैं वजीर बन जा तो मैं बेहतर हाँ, कोई कहता मैं अफसर लग जा तो बेहतर हाँ। मगर आका की फरमाते ने मेरी नज़र के अंदर बेहतर होवे जिहड़ा कुरान सीखता है तो कुरान सिखाता है। इस वास्ते अपने बच्चों ज़रूर, ये जो छोटे बच्चे ने ना मदरसियां के अंदर पढ़ते हैं,
ਇਹ ਜਦੋਂ ਰਾਤ ਨੂੰ ਸੌਣ ਲੱਗਦੇ ਨੇ ਤੇ ਆਖਰੀ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਇਹਨਾਂ ਛੱਡੀ ਹੁੰਦੀ ਨਾ ਉਹ ਕੁਰਾਨ ਹੁੰਦਾ ਹੈ। ਤੇ ਸਵੇਰੇ ਜਿਹੜੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਚੀਜ਼ ਵੇਂਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਵੀ ਕੁਰਾਨ ਹੁੰਦਾ ਹੈ। ਯਾਨੀ ਉੱਠਦਿਆਂ ਵੀ ਕੁਰਾਨ ਤੇ ਸੌਂਦਿਆਂ ਵੀ ਕੁਰਾਨ। ਔਰ ਇਹ ਬੱਚੇ ਵਿਚਾਰੇ ਉਦੋਂ ਉੱਠਦੇ ਨੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਨਹੀਂ ਉੱਠਦੇ। ਮਦਰਸਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਤਹੱਜਦ ਵੇਲੇ ਉਠਾਇਆ ਜਾਂਦਾ ਬੱਚਿਆਂ, ਉਸ ਵੇਲੇ ਉੱਠ ਜਾਂਦੇ ਨੇ। ਅਸੀਂ ਜਵਾਨ ਸੁੱਤੇ ਹੁੰਦੇ ਹਾਂ ਤੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਵਿਚਾਰੇ ਸਰਦੀ ਹੋਏ ਗਰਮੀ ਹੋਏ ਆਪਣਾ ਸਬਕ ਯਾਦ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ। ਇਹ ਬਿਸਮਿल्ला ਦੀ ਬਾਬ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਅੰਮਾ ਤੇ ਅੱਬੇ ਨੂੰ ਸਵਾਬ ਮਿਲ ਰਿਹਾ ਹੁੰਦਾ। ਇਹ ਬਿਸਮਿल्ला ਦੀ ਸੀਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਮਾਂ ਨੂੰ ਸਵਾਬ ਮਿਲ ਰਿਹਾ। ਬਿਸਮਿल्ला ਮਾਂ ਸੁੱਤੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ کہ میرا لال پتہ نہیں ستا ہے کہ جاگدا ہے، انہوں نہیں پتا، لیکن اے لال وضو کر کے سردی دی اندر قرآن کھول کے پڑھ دا بسم اللہ الرحمن الرحیم۔ تے معصوم بچہ جدو بسم اللہ پڑھ دا ہوئے گا تے رب دیاں کنیاں رحمتاں متوجہ ہوندیاں ہونے گی۔ تے رحمتاں صرف اے دے تے نہیں، اے دے ماں پیو تے بھی، جنہاں نے اپنے پتر تو جدا ہوئے، یہ ماں دا ہی جگرہ ہوندا ہے نا۔ چھوٹے جے بچے نو 7 سال دا 8 سال دا اپنے تو جدا کر کے مدرسے پہ چھڑیا، تو مدرسہ بعد مدرسے نیڑے بھی نہیں ہوندے، لاہور بچے پڑھنے، سرگودے بچے پڑھتے پہ، ملتان بچے۔ تے اے ماں دا جگرہ تے حوصلہ ہے نا کہ اپنے بچے تو جدا دور اپنے بچے نو پہ چھڑیا، پتہ نہیں انہیں کہو جی روٹی کھانی ہے، پتہ نہیں بیمار ہے، تندرست ہے، کی ہے، تے پھر اللہ کیوں نہیں انہاں ماں پیوں نو اجر دے گا، کیوں نہیں انہاں دی بخشش کرے گا کہ جنہاں نے اپنی محبت نو رب دی محبت دبا چھڑیا۔ مولا تو راضی ہو جا، اسی تیری رضا واسطے اپنے بچے نو قرآن والا بنا دے، تو کتنی بڑی سعادت ہے انہاں ماں پیو واسطے جنہاں دے بچیاں نے قرآن حفظ کیتا، جنہاں بیٹیاں نے قرآن پڑھیا۔ اللہ پاک انہاں بچیاں نو قرآن پڑھن دی، قرآن نو یاد رکھن دی، قرآن تے عمل کرن دی، اور قرآن نو اگے پڑھان اور پھیلاؤن دی